عطا فرما دے۔ اور دوستو اور میرے بھائیو، میں اپنا صحابی دا مقام کی بیان کر سکنا وا، اینی میرے اندر طاقت نہیں، اینی میرے اندر وسعت نہیں، میں نبی دے یاراں دا اینا کھل کے یہ مقام بیان کر سکاں۔ لیکن گل یہ جمعے دا ٹائم بھی مختصر ٹائم ہوندا ہے۔ اللہ اکبر اللہ، اور توجہ فرمانا، البدایہ والے نے لکھیا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں۔ اللہ اکبر اللہ، آپ کا ایک صحابی حضرت عبداللہ بن مسعود ہے، اور توجہ دنال سنونا، یہ چھوٹے قد دا صحابی ہے، یہ لتاں بھی بڑیاں کمزور نے نا۔ عبداللہ بن مسعود یہ نہ چھوٹا کرتے صحابہ بیان کرتے ہیں۔ اللہ اکبر اللہ، اسی بیٹھے ہوئے ہوتے ساں، یہ کھڑا ہوتا سی، یہ پھر بھی سارے نال چھوٹا معلوم ہوتا سی۔ اور دوستو گل سنے میں یعنی بات میں سمجھانا چاہنا مانا، اور گل میں اور رب دے دربار دے وچ نہ گد دی ضرورت تھی، اور رب دے دربار دے وچ نہ بندے حرام دی ضرورت تھی، اور رب دے دربار دے اندر نہ خانداناں دی بحثی، بلکہ رب دے دربار دے اندر اللہ اکبر لوڑ ہے، تے میرے ایمان دی لوڑ ہے۔ اللہ ایمان نصیب فرما دے۔ اللہ اکبر اللہ، اور توجہ فرمانا، غور کرنا، آمنہ دے لال اشاری کائنات سردار جناب محمد پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے میرے بلال جگر، اور کعبۃ اللہ دی چھت دے اوتے چڑھ کے اے رب دا نام لے، رب دے کلمے بلند کر دے۔ اور دوستو توجہ فرمانا، اے کالے رنگ دا بلال ہے، اچھے دے رہن والا بلال ہے، اے اچھی بلال ہے، اے جناب اے بیت اللہ دی چھت دے اوتے کھڑا ہو کے اللہ دا نام بلند کر رہا ہے۔ اللہ اکبر اللہ اکبر، اندر دے بلال اذان دے رہے نا، یہ جدوں سنیا جدوں ویکھیا ہے، یہ مکے دے چودھریاں دے کلیجے پھٹ گئے نے، اور کہتے نے یہ حبشی یہ بیت اللہ دے اوتے چڑھیا ہویا ہے۔ اللہ اکبر سن کے جدوں انہاں دے کلیجے پھٹ گئے، یہ بیت اللہ دی چھت تے کیوں کھڑا ہویا ہے؟ یہ دیو بلال یہ جڑا مکے دے وچ ساڈیاں بکریاں چرایا کردا سی، یہ ساڈی نوکری کرن والا اج ساڈے تو اونچا ہو گیا ہے نا۔ اللہ اکبر اللہ، اللہ پاک نے یہ نشانہ عطا فرمائیاں، اللہ پاک نے یہ عظمت عطا فرمائیاں نے نا۔ اللہ اکبر اللہ، یہ بیت اللہ دے اوتے کھڑا ہو کے یہ رب دے کلمے بلند کر رہا ہے۔ لیکن انہاں دے ذہن وچ یہ سی اسی مکے دے چودھریاں، اسی جناب نیویں بیٹھے ہاں کہ اونچا ہے۔ اللہ اکبر اللہ، لیکن زبانے حال دے وچوں آواز آ رہی ہوئے گی نا، اے مکے دے چودھریوں، تہاڈے ذہن دے اندر چدراہٹ دی بو تے ضرور ہوئے گی، لیکن نبی دے سارے سیاپا ایک پاسے ہو جان۔ اللہ اکبر اللہ، تیرے نبی کہہ رہے نے یہ سارے سیاپا ایک پاسے ہو جان، اور کسی دی جُتی دی آواز جنت دے وچ نہیں آئے گی۔ اگر کسی دی جُتی دی آواز جنت وچ آئیے نا، او دا نام حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر اللہ، کہ اللہ پاک نے آسمان کو قرآن نازل فرما دیتا ہے نا۔ اللہ اکبر اللہ، اللہ پاک فرمانے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ اللہ اکبر اللہ، یا مکے والیو میرے بلال نو بری نظر دے نال ویکھن والیو، میرے بلال نو بری نظر دے نال ویکھ رہے ہو نا، میرا بلال دے ہوئے نا۔ اللہ اکبر اللہ، اور بلکہ تسی کی ماں باپ دی اولاد ہو، تواڈے خاندان یہ تواڈے قبیلے اس واسطے بنائے سن تاکہ تہاڈا آپس دے اندر تعارف ہو جائے۔ اللہ اکبر اللہ، اللہ ایمان دی دولت نصیب فرما دے۔ اللہ اکبر اللہ، اور جڑی میں بات کرنی چاہنا ذرا توجہ فرماؤ۔ ایک دن حضرت عبداللہ بن مسعود میرے نبی دا صحابی جدی گل میں پہلے کیتی ہے نا، جڑا جسم دا چھوٹا ہے، ایک قد دا چھوٹا ہے، یہ جسم دا جناب دگنا پتلا ہے نا۔ اللہ اکبر اللہ،
अब्दुल्ला दियां बरीक बरीक लत्तां ने भला करना शुरू कर दिता है, हसना शुरू कर दिता है। अब्दुल्ला दियां बरीक बरीक लत्तां ने हजरत अब्दुल्ला के मसूद दियां एडियां बरीक लत्तां ने ना हजरत तो जब हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ियल्लाहु तआला अन्हु सुनिया है, उन्हां नूं पता लगा है हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ियल्लाहु तआला अन्हु मेरे मुस्तफा दे कोल आए ने, आगे कहंदे ने सोहणिया महबूबा ये मेरियां बरीक लत्तां किने बनाइया ने, ये बनाइया दे अर्शां वाले मालिक ने बनाइया ने मेरे यार साहब अल्लाह ने मैं ओ पैगंबर जी ओ वेख के मैनू मजाक करदे सन, ओ हसदे सन। अल्लाह अकबर अल्लाह